آقا علیہ السلام کی شان میں شاعر کیا لکھتے ہیں؟ ناز رسول آقا، ناز رسول آقا، ناز رسول آقا، دھرتی تے آیا ختم نبوت دا رب تاج پوایا ہے۔ تاجدار ختم نبوت، دیانا ہاتھ اٹھا کر جواب دے، تاجدار ختم نبوت ناز رسول آقا، ناز رسول آقا، دھرتی تے آیا ختم نبوت دا رب تاج پوایا ختم نبوت دا رب تاج پوایا ختم نبوت دا رب تاج پوایا جس دیا توصیفاں، جس دیا توصیفاں تورات دے وچ آیا، جس دیا توصیفاں تورات دے وچ آیا، زلف دیا قسماں رب پاک نے خود چایا، زلف دیا قسماں رب پاک نے خود چایا، سونے دی مرضی تے آقا دی مرضی تے، سونے دی مرضی تے رب چہرہ سجایا ختم نبوت دا رب تاج پوایا ختم نبوت دا رب تاج پوایا ختم نبوت دا رب تاج پوایا سارے نبی جس دے دیدار دلائیں سکھ دے گئے، سارے نبی جس دے دیدار دلائیں سکھ دے گئے، حسین دے شاہ اکثر او بھی زلف تو بک دے گئے۔ نبی کے دیوانوں آقا کی سیرت سنانا ہو سنا، دونوں ہاتھ اٹھا کر کہہ لو سبحان اللہ۔ سارے نبی جس دے دیدار لئی سکھ دے گئے، حسین دے شاہ اکثر او بھی زلف تو بک دے گئے، ہم سر سونے دا، ہم سر سونے دا، ہم سر سونے دا آن کوئی آیا ختم نبوت دا رب تاج پوایا ختم نبوت دا رب تاج پوایا ختم نبوت دا رب تاج پوایا۔ آخر میں دیوانہ جا کر جواب دے، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ تو حضرت کی موجودگی میں زیادہ نہیں ہونا چاہتا، آخر میں جس کلام کا حکم کیا گیا ہے